سمجھے زمانہ شان کیا زہرا دے چہن دی عزت بچا گیا جو پوری کونین دی او سارا دھڑا ظفر زمین تے سارا سنا دنوں منزل نہیں رکی شام تک سبحان اللہ سبحان منزل نہیں رکی شام تک حضرت حسین دی کربلا دا مہمان اللہ اکبر سخیاں دا بادشاہ جس ویلے کربلا دے اندر ڈیرا لایا 10 محرم دی رات ہوئی ساری رات رب دا قرآن پڑھیا اللہ اللہ دن ہویا اذان ہوئی نبی دے نواسے نے با جماعت نماز ادا فرمائی ایک ایک غازی تیار کر کے کربلا دا مہمان پیا ٹور دائی ہاں ادھر ویکھی اللہ اکبر جدو سارے قربان ہوندے رہے جدو اپنے پتر دی واری آئی جوان پتر دی واری آئی حضرت علی اکبر دی واری آئی اے ایسا حسین جوانے جدی پاک شکل مصطفیٰ دی نورانی شکل دے نال مل دیئے انہوں تیار کرن لگا اور جننے بیٹھے ہو اللہ اکبر مصائب دا جملہ پیا پڑھنا جدو کسے دا نوجوان ٹرن لگے او دیا پہنا او دیا پہنا او دی ماں او دے رشتہ دار کٹھے ہو دینے کہ ساڑا پتر مسافر پیا بڑھتا ہے انہوں مل لئیے اکبر پاک نے ساریانوں سلام کیتا انہاں مسافرہ دی امیدوں دیئے کہ او واپس آنگے سال تو بعد بیٹا آؤگا سال تو بعد نہیں تے 6 مہینے بعد آ جاوے گا انہوں ویخ بھی لوانگے ادنال بول بھی لوانگے ملت دا جوانا جملہ سن کے جا دعا دیندہ جا اور جنہوں امید بھی کوئی نہ ہوئے جنہوں صبح تو لے کے شام تکر سارے ویخ دے ہون جیڑا کربلا جاندہ ہے واپس نہیں آنگا اکبر ٹریا ایک ایکنوں سلام کیتا میرے پیغمبر دے نواسے نے بوسہ دے کے فرمایا پتر جے تینوں بچانا اسلام نہیں بچدا جے اسلام نو بچانا تو نہیں بچدا جا میں ابراہیم وانگو صبر کر لینا تو اسماعیل وانو صبر کر لینا سبحان اللہ کیا بات سبحان بیٹا گیا اور الحمدللہ سرکار امام نے صبر دا ایسا مظاہرہ فرمایا کہ دنیا تے بڑے بڑے صابر آئے نے تے آندے رہن گے مگر حسین تیری عظمت نو کروڑ مرتبہ بھی سلام کریے تے تھوڑا آئے کہ جس طرح تو نے صبر کیتا ہے اللہ اکبر جدو جوان بیٹے دی لاش تے گیا ہے نا میرا کریم حسین لوکی بڑا کچھ پڑھ دے نے بڑا کچھ پڑھ دے نے بڑا کچھ کہن دے نے مگر میں انہاں دے سامنے اتنا ہی ملتمس ہاں کہ حسین بے صبرہ نہیں سی حسین صابر سی علی صابر سی زہرا صابر سی مصطفیٰ صابر سی اور اللہ قرآن چپیا دستا ہے کہ ان اللہ مع صابرین اے لوگو جیڑا بندہ صبر کردہ ہے میں خدا او دے نال ہونا اچھی آنکھو سبحان میں خدا او دے نال ہونا کریم